مکاشفۃ القلوب کے اندر موجود ہے، جدوں کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا امتی نا سرکار دی ذات تے درود شریف پڑھے تے اللہ سونا دے تو بدل پیدا فرماؤندا ہے، سفید بدل۔ اللہ نو آرڈر کردا ہے فلاں جگہ تے جا کے میہ وسا، جدوں بدل میہ وساوندا ہے اگر اس بارش دا قطرہ زمین تے ڈگ پوے اللہ زمین اندر چاندی پیدا فرما چھڑدا ہے، اس بارش کا قطرہ پہاڑ تے ڈگ پوے اللہ سونا پہاڑاں دے اندر سونا پیدا فرما چھڑدا ہے، اگر اس بارش کا قطرہ ظلمت دے اندھیریاں دے اندر کسی انسان دے دل تے ڈگ پوے نا تو اللہ رب العالمین اس انسان نو نور ایمان دے نال منور فرما چھڑدا ہے، اس کافر نو اللہ پاک ایمان عطا فرما چھڑدا ہے۔ اون دی ذات تے ہر ویلے پھل چڑھ دے دروداں دے، اون دی ذات تے ہر ویلے پھل چڑھ دے دروداں دے، چرچا میرے سونے دا پیا شام و سحر ہووے، چرچا میرے سونے دا پیا شام و سحر ہووے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا ربنا وابعث فیہم رسولا من